اللہ فرماتے وَلَئِنْ أَذَقْنَا نَعْمَاءَ بَعْدَ ضَرَّهَا مَسَّتْهُ لَيَقُولَنَّ ذَهَبَ السَّيِّئَاتُ عَنِّي إِنَّهُ لَفَرِحٌ فَخُورٌ إِلَّا الَّذِينَ صَبَرُوا اور لَئِن اگر ازاق ذائقہ نا ہم ہو انسان نعمہ نعمتیں برکتیں رحمتیں بعد درا مصیبتوں کے بعد مست ہو جو اسے پہنچی ہوں اللہ فرماندا ہے واہ واہ تکلیفاں ویکھن تو بعد اگر میں اللہ اپنی مہربانی کر کے کسی دا سا سوکھا کر دیاں یہ اینڈ ہے کہ اللہ فرماندا ہے اگر کسی دی واہ واہ ٹینشناں تو بعد میں اگر کسی دا سا سوکھا کر دیاں تے انہوں اپنیاں نعمتاں دا مزہ دیاں انہوں کوئی عزت دے دیاں کوئی شان دے دیاں یعنی کسی دے کمی نو اگر میں چودھری بنا دیاں فیکٹری دے مزدور نو اگر میں اپنا کاروبار دے دیاں لیقولن تے وہ ضرور آکھے گا ذہب السیئات عنی ٹینشن مک گئی ہے انہو لفارح فخور انہوں تکبر کرے گا آکڑ چا جائے گا وہ دی دھون سریا آ جائے گا اپنی اوقات بھول جائے گا پر الا الذین صبروا جڑے صبر کردے نے انہاں نوں جنی شان دینا او دی دھون سریا نہیں آوندا او انہاں جھکدے چلے جاندے نے جنہاں نوں عزت شان ملن تو بعد عاجزی وجود وچ آ جائے میں فرشتیاں نوں آنا میرا محبوب ہے دی کنڈ نہیں لگنی چاہیے یہ ہے صبر اللہ شان دے جتنی شان دے بندہ اتنا جھک جائے